گل گلشن علی، فخر سادات، آل نبی، اولاد علی، حضرت صاحبزادہ پیر سید سمیع الحسن شاہ صاحب بخاری دامت برکاتہم القدسیہ، آپ تشریف فرما نیں اور آپ دے نال صوفی باصفا جناب محترم المقام الحاج صوفی غلام مصطفیٰ نقیبی دامت برکاتہم القدسیہ ناصری، آپ تشریف فرما ہیں۔ رانا ملازم حسین صاحب اور بالخصوص اسلام ویڈیو کے حوالہ سے پوری ٹیم کو خراج تحسین پیش کرتا ہوں۔ شیروز بھائی کی والدہ محترمہ کے لیے دعا، اللہ مائی صاحبہ کے درجات میں بلندی عطا فرمائے۔ اس ٹیم کا وہ ورکر جو مر کے بھی نہ مرا، زین کے لیے دعا، اللہ اس کے بھی درجات میں بلندی عطا فرمائے۔ حقیقت بات ہے، مجھے تو کوئی لالچ ہوگا گھر سے نکلتے ہوئے، فلیکس چ چھوٹا ناں ہے کہ وڈا ناں ہے، یہ ہوگا، وہ ہوگا۔ بعض کا ڈیمانڈ وی کر دئی دی اے، کھانا اے تے نہیں کھانا۔ انج دا میں آ نہیں، میں جیہڑی گل کر رہیا، ویسے تہانوں پتہ عام گل اے، لیکن صدقے جاواں تہاڈے توں، تسی انج بیٹھے ہو، خدا دی عزت دی قسم اٹھا کے کہنا، اصل میں تہاڈیاں جتیاں چک کے سر تے رکھن نوں تیار ہاں، جیویں تسی محبت نال بیٹھے۔ تہاڈا بہت شکریہ جی۔ رات ٹھنڈی ہوئی، لیکن تہاڈے جذبات ٹھنڈے نہیں ہوئے۔ میں تن شعر پیش کر کے سیدہ پاک دی بارگاہ چ اور اپنے چھوٹے ویر دے مائک حوالے کرنا۔ حسینی مزاج دے بندے بیٹھے ہو تے سبحان اللہ دی آواز آنی چاہیدی اے۔ انج نہیں، انج نہیں، ہتھ اٹھا کے سبحان اللہ دی آواز آئے۔ بیان حضرت صاحب نے کمال دا کیتا اے۔ اللہ سانوں عمل دی توفیق عطا فرمائے، بے نیاز سانوں پنج وقت دا نمازی بنائے۔ ایہہ گل یاد رکھیا جے، میں بچپن توں لے کے ہن تک داتا صاحب توں لے کے پاکستان دی اکثر مساجد وچ اساں نماز تراویحاں پڑھیاں۔ اللہ سانوں توفیق دتی۔ شاہ جی قبلہ آپ لوگ بھی گئے، حاجی صاحب قبلہ گئے۔ مکہ مکرمہ چ وی اللہ نے سانوں نماز تراویح پڑھن دی توفیق دتی۔ تسی بڑے لوگ بیٹھے ہووو گے۔ مسجد نبوی شریف دے وچ وی نماز تراویح، ہاں، مینوں چند شعر پڑھ لین دیو، فیر ایہہ دستاراں وی ونڈنیاں نیں تے اس توں بعد بھائیاں دے مائک حوالے کرنا اے۔ توجہ رکھنا، مدینہ منورہ جا کے اللہ تہانوں وی توفیق دتی، مینوں وی توفیق دتی، لیکن میں اکثر، ایہہ کی ہویا اے؟ ایہہ کی ہویا اے؟ ایہہ تو بسم اللہ، تسی تے، ہاں جی، ہیں؟ نہیں، مائک کوئی وی نہیں آن، میں ہی آن آں۔ اچھا، پچھلے، سبحان اللہ بولو یار، سبحان اللہ۔ ایہہ سپیکر وی حسینی اے، تاں بول رہے، اوہنوں پتہ مولا حسین دا ذکر ہون لگا اے۔ توجہ رکھنا، شاہ جی قبلہ، میں نماز تراویح چ جیہڑے بندے 35-35 سال توں تراویح پڑھاندے نا، بعض اوقات انہاں نوں بھلدے ویکھیا اے۔ تساں وی بھلدا ویکھیا اے، ویکھیا کہ نہیں ویکھیا؟ پاکستان دے داتا صاحب دے دربار دے وچ پاکستان دے سب توں اچھے قراء حضرات دی سلیکشن کیتی جاندی اے، ایہدے باوجود اوہ وی بھل جاندے نیں۔ حضرات، آج کا حافظ قرآن بھول جاتا ہے، حسین میرا وہ محافظ ہے جو نیزے کی نوک پہ چڑھ کے بھی قرآن کو نہیں بھولا کرتا۔ نمازیو، ذرا ہتھ چک کے سبحان اللہ بولو، فیر بولو سبحان اللہ۔ میں چند مصرعے سیدہ پاک دی بارگاہ چ پیش کرنا چاہنا جی، مہربانی کر کے تیرا اگر عقیدہ محبت ساتھ دیوے، میں تہانوں زیادہ مجبور وی نہیں کراں گا، فورس وی نہیں کراں گا، کیونکہ ٹھنڈ ہی اتنی زیادہ ہو گئی اے کہ بندے انج کنگڑ کے بہہ گئے نیں۔ دل کرے بس زبانوں بولدے رہنا، ہتھ اٹھاؤ نہ اٹھاؤ، دل حاضر کر لو۔ اپنے قد سے بڑا ہو گیا جو بھی ان پہ فدا ہو گیا۔ اپنے قد سے بڑا ہو گیا، اپنے قد سے بڑا ہو گیا، جو بھی ان پہ فدا ہو گیا، جو بھی ان پہ فدا ہو گیا۔ جتھے تھڑکاں اجازت اے، عقیدہ میرا تہاڈے عقیدے نال ٹچ نہ ہووے، ایتھوں گریبان توں پھڑ لینا۔ تے جے عقیدہ حسینی عقیدہ اے، تے تینوں قسم اے پیدا کرن والے دی، بولیں ضرور میرے نال۔ اپنے قد سے بڑا ہو گیا جو بھی ان پہ فدا ہو گیا، جس پہ راضی ہوئی سیدہ، اس پہ راضی خدا ہو گیا۔ جس پہ راضی ہوئی سیدہ، جس پہ راضی ہوئی سیدہ، اس پہ راضی خدا ہو گیا، اس پہ راضی خدا ہو گیا۔ جس پہ راضی ہوئی سیدہ، تباہ ہو گیا۔ جس کے دل میں ہو بغض علی، اس کا سب کچھ تباہ ہو گیا۔ جس کے دل میں ہو بغض علی، جس کے دل میں ہو بغض علی، اس کا سب کچھ تباہ ہو گیا، اس کا سب کچھ تباہ ہو گیا، اپنے قد سے بڑا ہو گیا۔ ہاتھ اٹھا کے، ہاتھ اٹھا کے۔ اپنے قد سے بڑا ہو گیا۔ جس پہ راضی ہوئی سیدہ، جس پہ راضی ہوئی سیدہ۔ جس پہ راضی ہوئی سیدہ، اس پہ راضی خدا ہو گیا۔ اس پہ راضی خدا ہو گیا، اپنے قد سے بڑا ہو گیا۔ ذکر بیٹا، ذکر بند کرنا ہے۔ بغیر ذکر کے ایک شعر دے کے اپنی سیٹ پہ بیٹھ رہا ہوں۔ ہاں، ہاں۔ آئیے، جو کلام میری اماں نے مجھے بچپن سے سکھایا ہے، وہ آپ کی نذر کر رہا ہوں۔ اور یہ ایصال ثواب شیروز بھائی کی اماں کے لیے ہے۔ نبی دی بیٹی نایاب زہرا۔ تینوں قسم ہے پیدا کرن والے دی، 4:30 وجے اپنی ماں دی شان پڑھیے تے فتویٰ کوئی نہیں، حسین پاک دی امی دی شان پڑھیے تے فتویٰ کیسا ہے؟ اسلام ہے کی؟ اسلام کینوں کہندے نیں؟ اسلام کون ہے؟ اج کل بڑا کچھ مقابلہ کیتا جا رہیا ہے۔ ناصبی، خارجی قسم دے لوک، رافضیاں تسی سائیڈ تے کرو نا، جیہڑے ساڈے چ چھپے لوک نیں، ناصبی جیہاں دے بندے۔ نہ میں رافضی دا قائل ہاں، نہ میں خارجی دا قائل ہاں، نہ میں ناصبی دا قائل ہاں۔ شاہ جی قبلہ، میں جملہ دینا چاہنا، مینوں بندہ حسینی مزاج والا چاہیدا ہے، حسینی مزاج والا۔ اج کچھ لوکاں نوں اہل بیت دے مقابلے چ کھڑا کرنا اچھی گل نہیں۔ ایہہ گل یاد رکھو، میں ایتھے رج کے جناب صدیق اکبر دا ذکر کیتا ہے، ہن میں سیدہ زہرا دا ذکر کرن لگا۔ جیہڑا کہندا کہ میری ماں دی بخشش بی بی پاک دے قدماں دا صدقہ ہے، اک واری ہتھ چک کے سبحان اللہ بولے، میرے کن ٹھنڈے ہو جان۔ آؤ، اے جبین مصطفیٰ اتنا تو بتا۔ شاہ صاحب، رب کعبہ دی عزت دی قسم، میں باہروں واپس آیا نا، پیر صاحب، تے کچھ لوک مینوں ملن آئے، میں ملتان محفل تے جانا سی۔ اعظم، بس ایہدے تے میں صرف 3 منٹ مینوں دے دیو، میں زیادہ عادی وی نہیں۔ اج ویر دا حکم سی تے میں کھلوتا رہیا، تے مہربانی کرنا، ذرا توجہ رکھنا۔ ملتانوں کچھ دوست ملن واسطے آ گئے۔ اوہ کچھ پروگرام اتنا لمبا ہو گیا کہ میں ملتان جانا سی محفل تے۔ اوہ دوست آ کے بیٹھ گئے میرے کول شاہ کوٹ۔ ہن میرا دل کرے اٹھ کے جان، فیر میری، لیکن مہمان نوازی دی وجہ توں میں مجبور ہو گیا۔ کافی دیر جدوں گزر گئی تے میں لیٹ ہو گیا، اٹھ کے چلے گئے۔ تے میں اپنے بڑے بیٹے نوں آکھیا، میں کہیا، بیٹا، جلدی جلدی کپڑے تیار کرواؤ۔ اوہنے تیار کروائے۔ میں کہیا، جتی صاف کر۔ اوہنے کی کیتا کہ میری جتی دا اک حصہ پکڑیا تے شائنر لبھن لگ گیا تے برش لبھن لگ گیا۔ اوہ برش لبھدا رہیا، میری بیٹی دی نظر پے گئی۔ اوہنے کہیا، ابے آکھیا جتی صاف کرنی اے۔ اوہنے دوسرا پیر اٹھا کے پہلے سینے نال لایا، فیر سر دے دوپٹے دے نال میری جتی صاف کرنی شروع کر دتی۔ توجہ رکھیں، میری اکھاں چ اتھرو آ گئے۔ میرے گھر والے پچھدے نیں، تہانوں کی بنیا اچانک؟ طبیعت تہاڈی ٹھیک اے؟ میں کہیا، طبیعت میری ٹھیک اے۔ میں کہیا، پتر نوں آکھیا جتی صاف کر، اوہ برش پیا لبھدا اے تے میری دھی نے اپنے دوپٹے دے نال میری جتی دے نال اتنا پیار کیتا اے۔ اگر میری بیٹی نوں میری جتی دا اتنا حیا اے تے سیدہ زہرا نوں نعلین مصطفیٰ کا پیار کتنا ہوگا۔ بس ایہدے تے دو شعر سنو اور اجازت دیو۔ کیا؟ اے جبین مصطفیٰ اتنا تو بتا، اے جبین مصطفیٰ اتنا تو بتا، کتنے سجدوں کا صلہ ہے جناب سیدہ زہرا، کتنے سجدوں کا صلہ ہے، کتنے سجدوں کا صلہ ہے، کتنے سجدوں کا صلہ ہے، کتنے سجدوں کا صلہ ہے جناب سیدہ زہرا، کیونکہ حجاب و عصمت سے اذن لے کر میں شان بنت رسول لکھوں، قلم کے اوپر نقاب دے کر ادب سے لفظ بتول لکھوں۔ قلم کے اوپر، قلم کے اوپر نقاب دے کر، قلم کے اوپر نقاب دے کر ادب سے لفظ بتول لکھوں، بتول لکھوں۔ پوچھا کسی دیوانے سے جو مقام سیدہ، سر کو جھکا کے بولا، اللہ نہیں ہوں میں۔ پوچھا کسی دیوانے سے جو مقام سیدہ، سر کو جھکا کے بولا، اے جبین مصطفیٰ اتنا تو بتا، کتنے سجدوں کا صلہ ہے جناب سیدہ زہرا، نبی دی بیٹی نایاب زہرا، ہے نام عزت، مآب دا راہ۔ میری عقل دا فیصلہ اے، علی سوال اے، جواب زہرا۔ تیرے ہر اک چمن دے پھل نوں سلام کردے گلاب زہرا۔ تیرے ہر اک چمن دے پھل نوں، تیرے ہر اک چمن دے پھل نوں سلام کردے گلاب زہرا۔ تیرے بچیاں دا ذکر کیتیاں ڈھیر ملدا ثواب زہرا، ڈھیر ملدا ثواب زہرا۔ تینوں پتہ نہیں زہرا دے نوکراں دا، تینوں پتہ ہی نہیں۔ او جھلیا، تینوں پتہ ہی نہیں سیدہ زہرا دے نوکراں دا۔ اوئے حضرات، لوک پیراں تے چلدے رہے تے مٹ گئے، بابا خادم تے ویل چیئر تے آیا۔ مٹیا نہیں۔ کدی پچھو نا جامع مسجد رحمت للعالمین تے جا کے، بابا جی دے قدماں چ سر رکھنا تے فیر کن رکھنا، پچھو بابا جی، ایہہ مقام کتھوں لبھا اے؟ آواز آئی اے، چپ اے، تینوں پتہ نہیں زہرا دے نوکراں دا، تینوں پتہ ہی نہیں سیدہ زہرا دے نوکراں دا۔ اللہ اساں نوکراں دی نوکری قبول فرمائے۔ میں بالکل اس کلام لئی محکم سی، لیکن وقت دے دامن وچ گنجائش نہیں۔ میں اپنے چھوٹے ویر دے مائک حوالے کرنا چاہنا، لیکن اس توں قبل شرٹاں نیں جیہڑیاں، اسلام ویڈیو والے دی جیہڑی نویں ٹیم اے، اوہ ناں دسدے جاؤ۔ اوہنوں اتے لکھیا نا، شرٹ، ٹی شرٹ نہیں، مکمل شرٹ۔ نام لکھیا اتے؟ اویس صاحب تشریف لائے نیں۔ اچھا، سال بعد ہی نویں لے کے دیندے؟ اچھا، ٹھیک۔ اج تو موسم دے مطابق لے کے دے۔ لو جی، یہ اویس صاحب کے لیے ہے جی، ماشاءاللہ۔ نہیں، تالی نہیں بیٹھی، ہیں؟ آؤ نا شاہ جی کول ہتھ لواؤ، اصل تے ہتھ اوتھے لگنے نیں۔ ایتھے، ایتھے سینٹر چ آؤ، ایتھے آؤ تسی، تسی وی ادھر آؤ بھائی جان، ادھر آؤ۔ شیروز بھائی، تسی وی سینٹر چ آؤ۔ اے پتر ذرا، ہاں جی، چلو، اے لو جی، اے بیک سائیڈ ہے جی۔ تے اے فرنٹ سائیڈ ہے جی۔ اے لو، اے لو جی۔ اے ہن عمر بھائی، عمر بھائی جی۔ نہیں، نہیں، میں پڑھنا بھئی، میں قسم کھادی، اک شعر ضرور پڑھاں گا بھئی، مینوں پتہ نہیں لگا۔ سوری یار، نہیں بھئی نہیں، حافظ جی، مینوں تاں پتہ ہی نہیں سامنے بیٹھے۔ لو جی۔ ہاں جی، ریاض صاحب۔ شاہ جی، اوہناں نے تصویراں بناؤنیاں جی، ضروری ہے۔ ہاں، مینوں پتہ ہے کجھ موسم ٹھنڈا ہے، کجھ جناب دی مجبوری دا وی پتہ ہے، آپ دی ڈیوٹی دا وی پتہ ہے، پر مرشد، ایہہ وی تے تہاڈی ہے نا سارا کجھ، ایہہ تساں ہی دینا ہے۔ شرٹاں وی تسی دیو، لنگر وی تسی دیو، چکی وی تہاڈے گھر دی چکی دے صدقے چل رہی ہے، ایہہ سارا کجھ بی بی پاک دا صدقہ ہے جی۔ ایہہ تے اللہ دی قسم ہے۔ ہاں جی۔ او چھڈو جی، تسی اس گل نوں مرشد، آپاں اس پاسے جانا ہی نہیں۔ اللہ دے حکم نال اسی اس سائیڈ تے جانا ہی نہیں قبلہ۔ اللہ سلامت رکھے سب نوں۔ ساڈے لیڈر نیں، ساڈے قائد نیں، اسی سب دے نوکر ہاں جناب۔ بسم اللہ۔ ہاں جی، عقیدہ اوتھے ہی ہے جی۔ سیدہ زہرا دی چکی دا صدقہ سارا کجھ چل رہیا جی۔ ہاں جی، شہزادے، ہو گئی، ہو گئی تصویر؟ افضل صاحب، ماشاءاللہ۔ لو جی، بڑیاں خوبصورت بنیاں نیں، الحمدللہ۔ سبحان اللہ۔ ہو گیا جی۔ اگلی جی، اگلی کیہنوں دینی جی؟ منڈے سارے، ہاں، آہ منڈا لیاؤ، آہ منڈا نہیں ہیگا؟ آؤ جی، ہنی بھائی، ہنی بھائی۔ نہیں جی، ایہناں نوں ضروری دیو، ایہناں دی ناپ دی دیو۔ سبحان اللہ۔ ایہہ وی نبی پاک دا جشن ہے شہزادے۔ ہو گئیاں جی پوریاں؟ لو جی، حافظ صاحب نے معافی نہیں دینی، شعر ضروری ہے۔ صدق کا تاجدار۔ حافظ جی راضی ہو؟ ایہہ میں ہن پڑھن لگا جے۔ اک شعر ہی، صدق کا تاجدار، حق چار یار، چار یاراں دا جیہڑا نوکر ہے، ہتھ اٹھا کے بولے، باقی انشاءاللہ میرا پتر سارا کلام پڑھے گا، چار یاراں دا ذکر ہوئے گا، کیونکہ حافظ صاحب نال میں قسم اٹھا کے وعدہ کیتا سی، اوہ میں بھل گیا تے میں معافی چاہنا اوہناں کولوں، لیکن ہتھ اٹھا کے، صدق کا تاجدار۔ نہیں، ایہہ وی نہیں، ہن گل وی ایڈی لسی وی نکاوت نہیں ہونی چاہیدی۔ ایتھے ہتھ رکھو، ٹل لاؤ۔ صدق کا تاجدار۔ شاہ صاحب فرماندے نیں، ٹھنڈ پئی لگدی اے ایہناں نوں۔ کوئی نہیں ٹھنڈ لگی۔ اک ہوندی اے سردی، اک ہوندی میری نہیں سردی۔ جیہنوں لگدی اے نا سردی، اللہ اوہنوں صحت دیوے۔ تے جیہدی حضور دے صحابہ توں بغیر نہیں سردی، اوہ ہتھ اٹھا کے نعرے دے جواب دیوے۔ صدق کا تاجدار۔ کیا بات ہے فیصل آباد آلیو۔ صدق کا تاجدار۔ صدق کا تاجدار۔ عدل کا پہرے دار، سخا کا علمدار، حیدرِ کرار، ہے جن کو ان سے پیار، وہ بولیں میرے یار، حق چار یار۔ سنو ارے یہ سب، بھیجتا ہے رب، حضور کے سبب، ان پہ روز و شب، سلام بے شمار، او بول میرے یار۔ پر کی کراں، میرا عقیدہ کہ مینوں اٹھن نہیں دیندا، ہلن نہیں دیندا، تھاں مر جاواں گا اگر اگلا ذکر نہیں کراں گا۔ من کنت مولا۔ ہائے، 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 ہائے۔ جیہدی طبیعت، گل سنیا جے، گل سنیا جے۔ ضروری نہیں کہ بندہ خون کڈھے تے شوکت خانم تے لے جائے، چغتائی لیب تے لے جائے، آغا خان تے لے جائے یا زینب تے لے جائے۔ میں تہاڈے بغیر تہانوں ڈی این اے ٹیسٹ وچوں کڈھا رہیا۔ میں ویکھاں گا کیہدا ڈی این اے ٹیسٹ کلیئر ہوندا ہے۔ من کنت مولا۔ علی، علی۔ اسلام میڈیا آلیو، تہاڈی قسم ہے، تہاڈی بڑی مہربانی۔ ایتکی انہاں تہانوں صرف ایہہ شرٹاں دتیاں نیں۔ میں اگلی واری آیا تے 12، 14 کلے نہ لے کے آواں تے بندہ ہی نہیں۔ جے میں آیا، نہ وی آیا تے کلے بھیجاں گا۔ انہاں بندیاں دے ہتھ کیچ کر جیہڑا علی والا ہے۔ من کنت مولا، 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 من کنت مولا۔ میرے نبی نے بولا، علی، علی۔ میں جس کا مولا، علی، علی۔ میں جس کا مولا، ہے اس کا مولا۔ چاراں دے اندر، پنجاں دے اندر، 10اں دے اندر، 12 دے اندر، 1.25 لکھ دے اندر، مست قلندر، مست قلندر، میرے دل کے اندر، تیرے دل کے اندر، ہر درد کا چارہ ہے ورد ہمارا، میں نوکر تیرا، تو مالک میرا، تو مرشد میرا، تو مرشد میرا، تو جام جوانی، میرا دلبر جانی، میری جانِ جانی، میری آنِ شانی، اللہ دی قسم، میں صبح سویرے جو سیر کو نکلا، پھولوں سے پوچھا، یہ مہک رہے تھے، کلیوں سے پوچھا، یہ تتک رہی تھی، کوئل سے پوچھا، تو کوکو بولی، ہے تیرا میرا، ہے میرا مولا، صدیق دا بیلی، فاروق دا بیلی، عثمان ستارہ، مینوں جان توں پیارا، مینوں جان توں پیارا، مینوں جان توں پیارا، مینوں جان توں پیارا، ہے ورد ہمارا، ہے ورد ہمارا، ہر درد کا چارہ، ہے ورد ہمارا، ہر درد کا چارہ۔ تیری جوڑی جیوے، تیری جوڑی جیوے، تیرا شبر جیوے، شبیر جیوے، تیرا اصغر جیوے، تیرا اکبر جیوے، تیرا قاسم جیوے، سجاد وی جیوے، سجاد وی جیوے، سجاد وی جیوے، تیرا غازی جیوے، تیرا باقر جیوے، تیرا جعفر جیوے، تیرا قاسم جیوے، تیرا رضا وی جیوے، تیرا نقی جیوے، تیرا تقی جیوے، تیرا حسن وی جیوے، تیرا مہدی جیوے، تیرا سمیع وی جیوے، تیرا سمیع وی جیوے، تیرا سمیع وی جیوے۔ نعرۂ حیدری، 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 بس تیری نسلِ پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عینِ نور، تیرا سب گھرانہ نور کا۔ اسلام ویڈیو زندہ باد۔ بڑی چس آئی ہے جی، کمال۔ رانا ملازم حسین، حقیقتاً مولا حسین کا ملازم۔ اج جیوندے رہو، جتھے وی ہوندے نیں علی والے، پتہ لگ جاندا ہے۔ واہ۔ مہربانی، بہت شکریہ جی۔ میں دعوتِ نعت پاکستان دی معروف اور مصروف آواز محمد اعظم قادری صاحب، ساڈا چھوٹا ویر ہے، ساڈا بھائی ہے، ماشاءاللہ روزانہ کسے نہ کسے پروگرام تے بتول ٹریڈرز دے حوالے نال اپنے ویراں دا شکریہ ادا کرن، ماشاءاللہ۔ اور شاہ جی، جی، آ لو جی، اعلیٰ حضرت، میں اک شعر اس واسطے تہانوں میں سجے کھبے ویکھیا، تسی نظر نہیں آئے۔ اچھا چلو ہن فیر کہہ دے، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا، سب گھرانہ نور کا۔ بندے نوں پتہ نہ لگے کہ میں کھرڑیاں والے جانا اے یا میں غلام محمد آباد جانا اے، تے فوراً بندہ میپ کڈھدا اے، کلک کردا اے، غلام محمد آباد لکھدا اے، تیر دا نشان بندا اے، جدھر جدھر تیر دا نشان، اودھر اودھر گڈی۔ اعلیٰ حضرت توں صدقے جاواں، ہن اکھ چ اکھ پائیں۔ اعلیٰ حضرت خانہ کعبہ دا طواف کر رہے نیں، لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک۔ اچانک پرنالہ رحمت تے نظر پئی، اوہدا رخ مدینے ول۔ تے حاجیاں نوں پھڑ کے اعلیٰ حضرت پتہ کی کہندے نیں؟ حاجیو آؤ، شہنشاہ کا روضہ دیکھو۔ کعبہ تو دیکھ چکے، اب کعبے کا کعبہ دیکھو۔ آب زمزم تو پیا، خوب بجھائیں پیاسیں، آؤ شہ جود و سخا کا بھی دریا دیکھو۔ غور سے سن تو رضا، ہائے ہائے ہائے، غور سے سن تو رضا، کعبے سے آتی ہے صدا، آ میری آنکھ سے میرے پیارے کا روضہ دیکھو۔ مولا علی نے واری تیری نیند پر نماز۔ اعلیٰ حضرت ہیں، مولا علی نے واری تیری نیند پر نماز، وہ بھی نماز عصر جو اعلیٰ خطر کی ہے، وہ بھی نماز عصر جو اعلیٰ خطر کی ہے۔ اور امام نے کمال کر دیا، آخری دو شعر، تاکہ میرا ویر مسکراندا رہوے۔ امام کہندے نیں، زہ عزت و اعتلائے محمد، زہ عزت و اعتلائے محمد، کہ ہے عرش حق زیر پائے محمد۔ خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا چاہتا ہے رضائے محمد۔ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے۔ تھوڑا تھوڑا ٹیسٹ دے رہے ہیں تینوں۔ ایہدے تے وائنڈ اپ۔ جمیل بھائی، سمائل مووی، ہمیشہ مسکراتے رہو۔ اگر اسلام ہے تو سمائل بھی نال نال ہی ہے۔ سمائل آئے گا تو پھر ہی اسلام آئے گا جی۔ بہت شکریہ جی، ساڈے سارے ویر نیں جی، ایہہ ساڈے میرے بچپن دے سنگی نیں۔ لیکن آؤ، اعلیٰ حضرت کہتے چمک۔ اچھا جی، ایہہ استاد نیں، ایہہ استاداں دے استاد۔ اور جب بندہ کہے، بڑے استاد ہو جی، ایہہ استاد نیں۔ ہاں، توجہ جی، مہربانی۔ آؤ جی، چمک تجھ سے پاتے ہیں۔ ایہہ تسی بولنا اے، چمک تجھ سے پاتے ہیں۔ جیہدا دل چمکیا، دونوں ہتھ اٹھا کے بولے، میرا ویر راضی ہو جائے۔ چمک تجھ سے پاتے ہیں، میرا دل بھی چمکا دے۔ چمکانے والے، تو زندہ ہے واللہ۔ ہائے ہائے ہائے، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے۔ سامعین گرامی، محمد اعظم قادری صاحب تشریف لاتے ہیں اور اپنی